عمر کمبوہ دی پے گئی ریڈ۔ چل وی عمر پا کبڈی۔ اگے فیصل کمانڈو، اگے مانا، اگے مصعب راجپوت، بلال۔ کیہڑا ڈکے گا غلام غوث دے چار ہیریاں چوں؟ اور رانا مصعب، عمر کمبوہ، رانا مصعب، بلے بلے بلے۔ کہ سورج دا بس کمال ای ہوندا اے، سایہ جسے دے نال ای ہوندا اے۔ کپڑے بھاویں پاٹے ہوون، لال تے اپنا لال ای ہوندا اے۔ نمبر ہو گیا عمر کمبوہ دے کھاتے۔ What is your problem in this time? ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ لے وی 473 بی جے آلیو، تہاڈا پنڈ کہندے کھیڈاں واسطے بڑا زرخیز آ۔ جیہڑا جیہڑا بی جے نال پیار کردا، اک واری ادھلے من ای تاڑی مار کے دسیو ذرا پنجابیو۔ آہ دیو ہن تاڑی ماری جاندے آتی، اوہ جیہڑا، اوہنے کہیا، "چور تیری رضائی لے گئے، پھڑ۔" اوہنے کہیا، "پھڑ لاں گے جو سرہانا لین آئے۔" ایڈے ڈھلے لوک۔ اوہ اپنا پنڈ آ، جھونے آلے پنڈ پرالیوں پچھانے جاندے آ۔ اور سپورٹس نواں لاہور تے آپاں نوں بہت ساری دنیا سن رہی آ۔ آہ کالے سوٹ آلا استاد سلیم 207 آلا شمریز رندھاوے دا استاد اج لیندا پیا سواد۔ مینوں شک پیندی آ کہ ہنانی گجر آ۔ اوہ پالی گجر دا بھرا وا۔ شاباش۔ اچھا یار، اک منڈا اپنا طہٰ سپنی استاد شامی چیتے دا شاگرد، اوہدا نا آپریشن ہویا۔ اللہ پاک اوہنوں تندرستی دیوے، آپاں اوہدے واسطے دعا کرنی آ۔ میں نا پاکستان دے وچ جتھے جتھے وی پلیئراں نوں کوئی مسئلہ بندا، آپاں اوہناں ویراں دے نال دعاواں کری دیاں۔ آ گیا بھورا، اگوں لگا وقاص جٹ میگنیٹ کاشی، کاشی 43 آلا، بلے، ادھر بھورا ادھر کاشی، بھورا تے کاشی، نمبر ہو گیا بھورے دے کھاتے۔ گراؤنڈ دے وچ کافی کوڈو میں کہندا کھیڈ سواہ اڈ رہی اے، لیکن ایہہ پنجابی سواد لے رہیا۔ زندہ باد جی کبڈی راشد گجر دی۔ لو اگلی گل، ایس سمیں فیر پئی گئی کبڈی راشد گجر دی۔ کھیڈ میدان دے اندر پنڈ 213، دوسری اک کنی دے اُتے احمد ہے، دوسری کنی فیصل ہے اور رانا بلال تے مانا جٹ ہے۔ ایہہ کیہڑا گبھرو ایس سمیں کرے گا کمال؟ آؤ دیکھ لگا ای رانا بلال، پنجاب پولیس پوائنٹ the کیتا وادھا۔ راشد گجر نے اپنی ٹیم واسطے۔ آ گیا کبڈی پاؤن واسطے صابا کمبوہ، ذرا نیڑے نیڑے ہو۔ ایس سمیں پئی گئی کبڈی لالے اکرم کمبوہ دے شاگردی۔ اک کنی دے اُتے کاشی جٹ، دوسری کنی مظہر ڈوگر اور نال میں ویکھ رہیا ایس سمیں زید ڈوگر۔ ایس سمیں کیہڑا گبھرو کرائے گا بلے بلے؟ کہ جے توں سجنا ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، لوکاں نے تے گل ای کیتی، توں تے کھول خلاصے دتے۔ لوکاں نے تے گل ای کیتی، توں تے کھول خلاصے دتے۔ آہ منڈا کہندے پورے پنجاب چ آہ بھار تول کے لے جاؤ یا اوپن لے جاؤ، بابو راجے دا ناں بولدا 213 آلا۔ آ گیا بابو راجا، بابے دھانے گجر دا شاگرد، پیر نکلیا باہر۔ نمبر کہندے فیصل دا۔ راجپوت، اج بگا کتھے آ؟ بگا، بگے دیاں کہندے باہر دیاں تیاریاں وا۔ احمد، کہندے بگا باہر دیاں تیاریاں کر رہیا۔ لو جی ہو گیا، آ گیا فیر بھورا، آ گیا بھورا۔ کہ رتبے بے مرشد جے سجنا پاون گے، استاداں دے چنڈے کدھر جاون گے۔ اگوں نکلیا زید ڈوگراں دا منڈا، پر نمبر ہو گیا بھورے دے کھاتے، نمبر ہو گیا بھورے دا۔ لو جی، اگر کبڈی دی چس آ رہی ہے، اک واری تاڑی مارو دوناں ٹیماں واسطے۔ کمیٹی اٹھ کے تے بہہ جاؤ یار، لاک ڈاؤن چ پیدا ہوئے، کوئی تھلے بیٹھ جاؤ۔ ایدھر پائے گا کبڈی فیر وچ میدانے ایس سمیں عمر کمبوہ، ذرا نیڑے نیڑے ہو، لیندے پئے پورا چس۔ رونا بادل صاحب، محبتاں شکریہ۔ استاد کالا جی، وسیم ریاض صاحب، جناب چوہدری اسلم لکھن، لیندے پئے پورا چس۔ او دے لگئی مانا جٹ، مانا جٹ تے عمر کمبوہ، پوائنٹ the کیتا وادھا۔ کہ دولت گئی تے کچھ نہیں ہوندا، من سمجھا لو گے، صحت گئی تے کتھوں نوٹ کما لو گے۔ ڈنڈ بیٹھکاں مار تیری کی مجبوری اے، سارے کم بعد چوں پہلاں صحت ضروری۔ آ کاشی جٹ، آ پاتی آ پٹھی، تیرے ڈنگوں پھنڈ واسطے بل 55 پانا پیندا اے۔ کبڈی کھیڈ نہیں کوئی منتر زور لگانا پیندا اے۔ آ تاڑی مارو کبڈی دا، میگنیٹ پوائنٹ کاشی جٹ دا۔ جی آ جٹا کمال کر گیا جٹ، وقاص میگنیٹ کر گیا نمبر دا وادھا۔ بابر گجر 213 والے دا بھرا آ گیا راشد گجر۔ چل وی کہ چاہ دی پیالی ہووے، نصرت دی قوالی ہووے، سارا کمرا خالی ہووے، لائٹ اندر بالی ہووے، استاد لجپالی ہووے، کوڈی تاں کھیڈی جاندی جند جے سنبھالی ہووے۔ نمبر راشد گجر دا، اگلی کبڈی بھورے دی، آئی بھورا، اوہ لگا آرمی والا منڈا بدر، پر نمبر ہو گیا بھورے دے کھاتے، نمبر ہو گیا بھورے دے کھاتے۔ آ گیا وزن دے میلیاں چ وی تے اوپن وی دھن دھن کراؤن والا، آ گیا بابو راجا۔ لو، 213 دی دھرتی، بابے رمضان گجر دا شاگرد۔ ایہہ 213 پنڈ، ایہہ کبڈی دی نرسری منی گئی آ۔ ایس سمیں رانے احمد نال ہوئی اے ٹکر، اک انک دا ہور کیتا وادھا۔ آ گیا فیر ایدھر، ساڈے دی پے گئی ریڈ۔ استاد لالے اکرم دا شاگرد، اودھر انٹرنیشنل کبڈی کھلاڑی حنانی گجر وی سواد لیندا پیا۔ اوہ آ گیا منڈا میدان دے وچ، لالے اکرم دا شاگرد۔ ایدھر مظہر، ایدھر ڈوگر، ڈوگر ویری گڈ، نمبر ہو گیا۔ ویری گڈ، ریفریاں نوں دس دتا وا۔ زاہد بھائی، ایہہ سپورٹس گیلری والے دا وی کافی تجربہ۔ آ گیا عمر کمبوہ۔ آ پئی گئی کبڈی عمر کمبوہ دی، اور پورا لیندے پئے چس جناب رانا شہریار صاحب اور بھائی طلحہ صاحب، ویلکم، آپ کا شکریہ۔ پئی گئی کبڈی عمر دی کھیڈ میدان دے اندر۔ آ چار جاپھی مہرے تیار بر تیار، اک توں اک ہے بد زہریلا۔ ایس سمیں دیکھدے آں کیہدے نال ہوئے گی ٹکر۔ آ لگا ای رانا مصعب، پر پوائنٹ the کیتا وادھا جناب۔ رانا شہریار صاحب ویلڈنگ زندہ باد سپرس والے، اوہناں دے نال جناب بھائی طلحہ صاحب ویلڈنگ زندہ باد۔ ایدھروں فیر کبڈر عرفان جمیل بھورا کھیڈ میدان دے اندر۔ کہ اک اک پٹ تیرا سوا سوا من دا، اکھاں وچ اکھ پا کے ہک جدوں تاندا، جیہڑا تینوں ویکھے بھوریا ہوئی کنی پیا بھاندا، تیرا نئیں جوڑ تے جگ سارا مندا۔ تاڑی مارو، پوائنٹ بھورے دا، اک انک دا ہور کیتا وادھا۔ آ گیا راشد گجر ایدھر، چودھری وسیم ریاڑ جی، منڈے دی کبڈی ویکھ کے چاچا اسلم لکھن جی۔ آہ منڈا راشد گجر آ گیا ریڈ تے 213 والا۔ اج استاد غلام محی الدین ایس میلے دی سرپرستی کردے پئے۔ احمد نال ہوئی ٹکر تے نمبر ہو گیا راشد گجر دا۔ استاد غلام محی الدین، استاد ایوب خان، افضل مسیح، رانا امجد کریانہ سٹور والے، ایہناں ویراں دا بہت بہت تھینکس۔ آ گیا فیر صاحبا لالے اکرم دا شاگرد زید، چھوڑو چھوڑو، ڈبل ٹچ ہو گیا۔ ویری گڈ سپورٹس گیلری والیا، ویری گڈ۔ نمبر ہو گیا لالے اکرم دے چھندے شاگرد دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر بابو راجا۔ چل وی راجیا پا کبڈی۔ کہ میرا پھڑ کے موبائل اوہ کہندی وے ٹک ٹاک کداں بندی۔ آ گیا منڈا 213 والا، آ گیا بابے جانے دا شاگرد۔ اگوں رانا مصعب، ویری گڈ، ڈبل ٹچ۔ ایہہ غلام غوث جٹ دے منڈے ای نیک آ، آپ ای آ منڈا ارلا تے کئی واری جماعت کراؤندا میں دیکھیا، آپے ای نمبر دے تا منڈے نے۔ زندہ باد، نمبر ہو گیا بابو دا۔ اک پوائنٹ the ہور کیتا وادھا۔ آ گیا کبڈی پاؤن واسطے عرفان جمیل بھورا کھیڈ میدان دے اندر۔ درشک ویرے لیندے پئے پورا چس، اج دا پہلا سپر سیمی فائنل۔ آؤ دیکھ لگا ای جٹ، پر پوائنٹ عرفان جمیل بھورا اپنی دھرتی اتحاد کبڈی کلب 50 دے حصے جوڑ رہا۔ آ گیا ریڈ پاؤن واسطے عمر کمبوہ کھیڈ میدان دے اندر۔ کہ نکھرے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے، سوکھی نہیں اے کھیڈ لیاقت، بس شوق نیں یار نواباں ورگے۔ پئی گئی کبڈی عمر کمبوہ دی، سامنے دونیں ویرے کے کری دے تے بلال تے کمانڈو۔ کہ ربا دو پت مینوں دیویں، اک منشی تے اک پٹواری۔ آ دیکھ لگا گیا عرب سبھا والا جٹ، مانا جٹ تے عمر کمبوہ۔ اس پوائنٹ لئی تاڑی ضرور ماراں گے۔ بلے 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 بلے، کہ سماں بیتدا جاندا، زندگی گوتے کھاندی آ۔ اڑ گیا ٹوچن، ہن دھڑکن ودھدی جاندی آ۔ ہائے ہائے ہائے، کہ جنی گرمی جون دے وچ، اس توں زیادہ خون دے وچ۔ ذہناں دے وچ کی رکھیا، سارا ڈیٹا فون دے وچ۔ نمبر ہو گیا مانے جٹ دا، نمبر ہو گیا مانے جٹ دا۔ ایدھر دھانی کہندے بانہہ بڑی تگڑی پھڑدا استاد بلے دا شیر۔ لو جی، استاد برہان لکھن دے جنے وی شاگرداں نا، ٹرالے دے پچھے آ جاؤ۔ چودھری وسیم ریاڑ دے کلب دے جنے ممبر آ، اور استاد سلیم 207 والا سٹیج تے، استاد عمران بیٹھا، اسد گل میرے ویر سواد لے رہے آ، سارے ویراں دا تھینکس جی۔ بسم اللہ جی۔ بجان۔ ہاں جی، 69 تے 203۔ ہاں جی، 50 تے کھیڈ رہی اے۔ 203 بھولا گجر، رانا مجاہد کبڈی کلب، تے بڑی مہربانی کر کے 469 استاد برہان لکھن کبڈی کلب۔ آ جاؤ ٹیماں، لے بئی جنگ والا میچ آؤن لگا ای، آؤن لگا ای وڈا مقابلہ۔ اس توں بعد فیر انشاءاللہ اج فائنل وی ہوئے گا، اج فائنل ڈے آ۔ ایہہ بابا چپ سائیں کبڈی ٹورنامنٹ 6 اگست 2025، چک نمبر 473، بیجا پور، تحصیل سمندری، ضلع فیصل آباد، لہندا پنجاب پاکستان۔ تے تسیں دیکھ رہے ہو سپورٹس نامہ لاہور اور پنجاب کبڈی ٹی وی۔ میں عثمان اشرف جی۔ آ گیا منڈا میدان دے وچ، بابر گجر دا بھرا راشد گجر، راشد گجر۔ اگوں نکلیا فیر منڈا جی، آہ پنجاب پولیس والا بلال 50 چک والا۔ بلے، اک پاسے آرمی، دوئے پاسے پولیس، پر آرمی دی اج کل کہندے منی جاندی آ۔ نمبر ہو گیا راشد گجر دا، نمبر راشد گجر دے کھاتے آ گیا۔ بھورا میدان دے وچ، چل وی بھوریا پا کبڈی۔ کہ جدوں وی کانی ونڈ ہوندی اے، کعبے نوں کنڈ ہوندی اے، سر دا بھار تے اوہی جانے جیہدے سر تے پنڈ ہوندی اے۔ نمبر بھورے دا۔ بھورا کئی میلیاں چ بیسٹ ہو گیا منڈا، اج فیر دوسر کوڈی پائی جاندا۔ لو فیر پائے گا کبڈی 213 دی دھرتی۔ اس سمیں بابے رمضان گجر دا شاگرد اور شانی گجر دا کہندے یار بابو راجہ کھیڈ میدان دے اندر۔ اور سامنے میں دیکھ رہیا رانا احمد، امانا جٹ اور کمانڈو اور نال کہندے مصعب کیہڑا منڈا، اور کہندے جٹ کردا ٹرائی۔ اک بنے بابو راجہ، اک بنے مانا جٹ۔ آ بلے، آ بلے، اس سمیں دیکھدے آں پوائنٹ بابو دا، پوائنٹ 143 دی دھرتی دے حصے۔ ایدھروں فیر پائے گا کبڈی صاحبہ کمبوہ کھیڈ میدان دے اندر کہ صاحبے جیہیاں پانیاں ریڈاں کنے، اونے دھولا دھپے کھانے، ایہنوں ڈکنا جنے۔ وانگ کمانوں چھٹے تیر دے منگوں ہتھ نہیں آندا، جیہڑا نوں ہتھ پاندا جگرا کر کے پاندا۔ اوہ لگا ای سردار زید ڈوگر، اک بنے صاحبہ، اک بنے زید ڈوگر۔ بلے، مارو تاڑی، پوائنٹ اتحاد کبڈی کلب 50 دا۔ نمبر ہو گیا لالے اکرم دے شاگرد دے کھاتے۔ اودھر کبڈی دے سلطان چینل والا وی اپنے ویلکم جی آیاں جی، بسم اللہ۔ گلاں تے ہون گیاں وڈیاں ای کہ اچیاں نیں گلاں تیرے یار دیاں۔ آ بابا چپ سائیں کبڈی ٹورنامنٹ the final day. آ منڈا آ گیا فیر جی۔ آ ساؤنڈ والیا، تیرے ساؤنڈ تے بھاویں 8 دن لگاتار ای بولی جائیے، سواد ای آ رہیا۔ آ منڈا آ گیا راشد، اگوں نکلیا 50 والے غلام غوث دا کمانڈو، پر نمبر ہو گیا بابر گجر دے بھرا دا نمبر، 213 والے برانڈ کبڈی کھلاڑی راشد گجر دا۔ آ گیا فیر بھورا، چل وی بھوریا پا کبڈی۔ اگے سردار مظہر ڈوگر، اگے شاہد جٹ، اگے زید ڈوگر۔ اوہ نکلیا منڈا گھدا، ڈوگراں دا پتر، پر منڈا تے پنڈے تے بھورا مکھی نہیں بہن دیندا۔ نمبر بھورے دا، نمبر ہو گیا بھورے دا۔ لو جنہوں کبڈی دی چس آ رہی، اک واری تاڑی مارو 473 بیجے واسطے۔ اور فیر پئی ہوئی اے کبڈی اک اک پوائنٹ واسطے، وڈی جدوجہد کھیڈ میدان دے اندر کہ کھا کھراکاں کرو محنتاں، سدا موقعے ملدے نہیں، پہلے دوجے انعام کدے سوکھے ملدے نہیں۔ فی الحال نہ ہوئی اے ٹکر، پوائنٹ اس سمیں بابو راجے نے اپنی ٹیم 143 دے حصے جوڑیا۔ آ گیا کبڈی پان واسطے صاحبہ کمبوہ، دوسری کنی آ گیا کاشی جٹ، اک کنی آ گیا شاہ جٹ، زید ڈوگر، مظہر ڈوگر۔ کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ اس سمیں دیکھ رہیا سجی کنی والے نال ٹکر ہوئے گی یا کھبی کنی والے نال۔ اوہ لگا فیر مظہر ڈوگر، پر دیکھیا جائے گا امپائر دا فیصلہ۔ ایہہ پوائنٹ اس سمیں مظہر ڈوگر دے حصے کہ امپائر دا فیصلہ گل ہووے گا، جیہدے ول اشارہ ہووے گا نمبر اوہدے ول ہووے گا۔ لے بئی نمبر ہو گیا سردار مظہر ڈوگر 143 والے دا۔ آ گیا منڈا میدان دے وچ راشد علی گجر، پنڈ منڈے دا 213۔ آہ دیکھ منڈے دے سجے ڈولے تے سکھاں دی تبیت۔ پتڑی، اگوں مانا، جٹ نکلیا 50 والا، پر نمبر راشد گجر دا۔ نمبر ہو گیا راشد گجر دے کھاتے۔ آ گیا بھورا، آ گیا بھورا، چل وی بھوریا پا کبڈی کہ کالی تتری کمادوں نکلی، اڑدی نوں باز پے گیا۔ آ ای بھورا، آ بھورا، اگوں کیہڑا ڈکے گا؟ او وے مظہر، مظہر ڈوگر، 30 سکنٹ، پر نمبر کہندے بھورے دا۔ نمبر ہو گیا بھورے دا۔ آ گیا وی رون وی آ گیا، سپاں والا ای۔ ایہدا وی وچ کر دیا کر کوڈو لان منڈا۔ ایہہ بچہ کڈھیا سپاں نے۔ لو ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ ایس سمیں پئی گئی کبڈی باؤ دی۔ ایہہ کتے راشے دیاں گلاں، کتے باؤ دیاں گلاں۔ آؤ دیکھ، کہندے راجپوت نے کرتا حملہ، جیویں شیر اپنے شکار تے حملہ کردا۔ آ مارو تاڑی۔ آؤ دیکھدے آں باؤ تے احمد، باؤ تے احمد، بلے آ بلے بلے گبھروا، پوائنٹ the کیتا وادھا۔ کہ یاراں نے کل کڈھ کے، چپ کڈھ کے، کیتی ٹھوک وجا کے تسلی نال جھٹ مترو۔ راجے کھیلے ات دا وی سیرا ات ہو گیا، جھڑ گئی شریراں والی کنڈ مترو۔ آ گیا کبڈی پان واسطے ساپا کمبوہ، اور سامنے چار جاپھی تیار بر تیار۔ ایہہ کیہدے نال ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ ایس سمیں دیکھدے آں، آؤ کاشی جٹ، ایس سمیں پنڈ 143 لگدے ہوئے ٹل۔ آ پوائنٹ کاشی جٹ دا، اک واری مارو تاڑی کاشی جٹ واسطے۔ نمبر ہو گیا میگنیٹ دے کھاتے۔ مظہر ڈوگر منڈا تے مدثر کتھے آ؟ مدثر یار دے کم چیک کر لے۔ آ گیا راشد گجر۔ اج 473 بی جے دا سارا پنڈ بڑا راضی آ۔ میلے the final. آ دیکھ اگے چار جاپھی، آ نکلیا فیر جٹ ویریا۔ جی او رانا بلال نکلیا 50 والا، رانا بلال تے راشد گجر، رانا بلال تے راشد۔ نمبر ہو گیا بابر گجر دے بھرا دا، نمبر ہو گیا راشد گجر دے کھاتے۔ اودھر کبڈی پاؤندا پیا فیر بھورا میدان دے وچ۔ چل وی بھوریا سجنا، جے توں ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے۔ لوکاں نے تے گل ای کیتی، توں تے کھول خلاصے دتے۔ استاد سلیم 207 والا لیندا پیا سواد، پر نمبر ہو گیا بھورے دا۔ اسد گل 202 والیا، منڈا کہندے کمال کری جاندا۔ آ گیا منڈا فیر میدان دے وچ، آ گیا بابو راجا۔ لو بابو راجے دی پئی ہوئی کبڈی۔ ایس سمیں اک اک پوائنٹ واسطے ہوندا ہے دل وچ میدانے۔ کہ امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، چری کماد دی ریس نہ کوئی جے نہ لگے تیلا۔ سفر زبانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا۔ ہارون تھلے بہہ جا پت، آپریشن کرایا، تھلے بہہ جا۔ تھلے بہہ جا۔ ایدھر فیر رانا یونس، پنڈ 50 گابے، ایس سمیں غلام غوث جٹ دی چھتر چھاویں ودھیا سیمی فائنل۔ 50 گابے دی ٹیم مد مقابل 143۔ آؤ لگے مدد ڈوگر، تاڑی مارو صدقے۔ پوائنٹ رانے یونس دا، پوائنٹ اتحاد کبڈی کلب 50 دے حصے۔ لے وی دلہ جی، میچ تگڑا ہو گیا۔ آ منڈا کہندے راشد گجر، بابر گجر دا بھرا، 213 والا منڈا میداناں دے وچ وائرل ترین منڈا۔ اگے چار جاپھی، پے جاؤ دوویں۔ نمبر ہو گیا جاپھی دا۔ جی آ رانا مصعب، میں کہندا پوری چس بنھی آؤندا۔ احمد، منڈا ایہہ وی ٹک ٹاک تے وائرل ای، تینوں میں دس دیواں۔ ایہنے وی کئی میلیاں چ استاد غلام غوث جٹ دی پگ دا شملہ اچا کیتا۔ آ گیا فیر بھورا، چل وی بھوریا پا کبڈی۔ آہ دیکھ اگے چار جاپھی، اک کنی تے وقاص جٹ، دوئی کنی تے شاہد جٹ، نال گھدا ڈوگر، نال زید ڈوگر، 143 دے چار، ڈبل ٹچ، نمبر بھورے دا، نمبر ہو گیا بھورے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا 213 والا منڈا، آ گیا شانی گجر دا یار۔ چل وی گبھروآ پا کبڈی کہ پھٹے چ گڈے کل ورگی یاری۔ بابے جانے گجر دے ببر شیر دی پے گئی ریڈ۔ زندہ باد جی بابو راجہ۔ لو پئی گئی کبڈی باؤ دی کھیڈ میدان دے اندر۔ کہ اودوں بڑی رت سی جدوں پیو دی مندا پت سی۔ اور جناب رانا عادل دلشاد صاحب، ہال مقیم دبئی، رانا عاطف صاحب، سہیب سندھو صاحب میرے اج دے ہون گے چیف گیسٹ۔ آ پوائنٹ اپنی دھرتی دے کھاتے۔ آؤ جی ٹیماں، بھائی برہان لکھن، مہربانی، بھولے گجر آ جاؤ بھائی۔ اور جناب چودھری وسیم ریاض صاحب، بگ پروموٹر برہان لکھن کبڈی کلب، اور جناب چودھری اسلم لکھن صاحب، میرا ویر شہریار صاحب، اوہناں دے نال بھائی طلحہ صاحب، ویل ڈن، زندہ باد۔ ایدھروں فیر کبڈر، او کہندے رانا یونس کھیڈ میدان دے، او صدقے، او دیکھ منڈا ہوا دے گھوڑے سوار، پوائنٹ اپنی دھرتی دے کھاتے جوڑیا، دیہات کبڈی کلب 50 دے کھاتے۔ آ جاؤ جی ٹیماں اگلیاں، آ جاؤ، ٹائم بچاؤنا وا۔ جیہڑے کالے رنگ دے پلیئر آ تے پنج پینتیاں تے نئیں چج دا نظر آؤندے۔ آ گیا منڈا راشد، راشد گجر، راشد گجر نوں اگوں لگا کمانڈو، کمانڈو ڈکن دیاں ٹرائیاں، بلے بلے۔ اچھا، کوڈی واسطے بئی سمندری دا علاقہ ای زرخیز آ، اودھر نفیس گجر نے وی نا کوئی سکھ کوئی مسلمان لنگھن ای نئیں دیندا۔ 23 جپھے لا گیا ہن تک نفیس گجر کینیڈا چ۔ 23 جپھے گیڑ گیا سمندری دا منڈا، بابے جانے گجر دا نفیس گجر اتلے لیول تے چلا گیا۔ 60 لکھ روپیہ کل منڈے نوں ملیا۔ آہ ویکھ بھورا، آ بھورا، اگوں لگا کتا ڈوگر، چھوڑو بھورا، بھورا۔ آہ جی آ سردارا، آ 143 والا کتا ڈوگر، بکرے بلاؤندا پیا منڈا۔ جی آ کتیا، ایہہ مظہر ڈوگر دے کلب دا منڈا، پورا ٹو ٹرن والا نمبر کتے دا۔ لو جی، ایدھروں فیر پائے گا کبڈی۔ آ باؤ کھیڈ میدان دے اندر آ سامنے میں دیکھ رہیا رانا مصعب، ایہہ دوسری کنی رانا بھلا۔ آؤ دیکھ رانے مصعب نے پاتی آ پٹھی۔ دیکھ ایس سمیں لگدے ہوئے دل ہوندا ہے زور کہ متراں دا ڈھول چبارے کھڑکے۔ نمبر نہیں دینا، لے جا متراں ورگے، تاڑی مارو تاڑی، بلے بلے بلے۔ اور رانا مصعب۔ آہا، لے بئی سمندری کبڈی کمیٹی والیو، جتھے جپھا لگا، ایتھے ٹوٹل اٹھ بندے سی، چیتا رکھیا کرو۔ ایہہ گلاں ذہن چ رکھنیاں، رول قانون فالو کرنے آ۔ اگلی کبڈی پاؤن واسطے بھورا بالکل تیار۔ زندہ باد جی، پوری دھن دھن ہونی آ انشاءاللہ کوڈی دی، پوری بلے بلے ہونی آ۔ آ گیا رانا یونس 50 والا کپتان، ایہہ استاد غلام غوث جٹ دا پٹھا۔ چل وی شیرا پا کبڈی۔ آ دیکھ، آ دیکھ، پنجاب کبڈی ٹی وی تے گلاں چلدیاں پئیاں۔ آ سپورٹس نواں لاہور کبڈی دا سلطان چینل، 6 اگست۔ آ میگنٹ، میگنٹ، ڈبل ٹچ پر نمبر ہو گیا ریڈر دا۔ آ گیا، آ کیمرہ ماری والا کلب آ گیا۔ آ گیا رانا مجاہد کبڈی کلب، چک نمبر 203۔ استاد عمران بھولا گجر، استاد افضل کپور اتریا میدان دے وچ۔ جی اوئے، آ شمریز رندھاوا، جلال رضا کسائی، چاچے سلطان دا منڈا، امیر انصاری، بھائی وسیم، آدم اجا، آ گیا زبیر سندھی، زبیر سندھی، جی آ زبیر سندھی، استاد عمران بھولا گجر 203۔ آ اتریا میدان دے وچ دھن دھن کراؤن والا شکیل شیدا جٹ۔ آہا، لو جی ٹیم آ گئی ہے چک نمبر 473۔ آ تاڑی مارو فہد کمبوہ، آ صدقے سکندر کبڈی علی ظفر دا ویر، آ صدقے۔ نال نال میں ویکھ رہیا ایس سمیں گولی ببر شیر۔ بھائی جی، گراؤنڈ کلیئر رکھو، مہربانی۔ ایہہ گراؤنڈ کلیئر رکھو، برائے مہربانی۔ تھلے بہہ جاؤ یار۔ ایدھروں وی لگا ہے جپھا۔ آؤ جے پھڑیا لک کاشی جٹ، ہندے دور ہون والی گل۔ وے تینوں کتھے آئیاں نیندراں، مینوں خطرے نیں ہور۔ میں ہاڑا پاندیاں رب دا، توں گھوڑی اگر توڑ۔ آ پوائنٹ ایس سمیں دیکھدے آں کاشی جٹ اک زور دے نال ڈھاہن والی گل کردا ہے۔ ایس سمیں 30 سیکنڈاں دا سماں، پوائنٹ اپنی دھرتی دے کھاتے۔ آ گیا فیر، اوہدے آ گیا منڈا کہندے راشد گجر۔ او جی آ سفیان، میاں سفیان سیفی، 203 والا سیفی کتھے آ؟ ابوبکر کتھے آ؟ ابوبکر، اینوں سینڈ کریں میاں ابوبکر نوں۔ احد، میں کہندا کوڈی چنگی ہو گئی، ایدھر پے گئی فیر بلے دی ریڈ۔ کوڈی دا یار ماحول بناؤ گراؤنڈ دے وچ، اگر پلیئر ایداں کسے پلیئر چ وج گیا، سٹ لگ سکدی اے، پلیز۔ ایہہ دے نمبر بھورے دا، مدن نوں ماریا ٹچ، نمبر ہو گیا بھورے دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے آخری لمحات آ پہلے میچ دے جا رہے آ، تے بڑی مہربانی دے نال ہی ٹائم آؤٹ دی منگ کیتی آ زید ڈوگر نے۔ بندے سائیڈ تے کرو۔ یار، ایہہ گراؤنڈ میرے کلیئر رکھنا آپاں۔ انتظامیہ کسے نوں کوئی غلط شبد کہن دے حق چ نہیں ہیگی۔ ہاں جی، کبڈی دے سپورٹس نویں لاہور والیا بائی، بڑی مہربانی آ، بہت بہت شکریہ۔ اور میں دسدا جاواں کہ ساڈے علاقے دے سر کڑھویں نام عزت مآب جناب حاجی شاہد سعودیہ والے، حاجی لیاقت صاحب سعودیہ والے، میرے ویر ایڈمن سپورٹس نواں لاہور، پنجاب کبڈی ٹی وی دے ایڈمن مہر عثمان اشرف دا وڈا مان سمان کر رہیا چودھری حاجی لیاقت صاحب سعودیہ توں، چودھری حاجی شاہد سعودیہ والا، کہ دکھاں درداں دا توڑ ہی کوئی نہیں، اگ پانی دا جوڑ ہی کوئی نہیں۔ حاجی شاہد تیرے جیہا ہووے اکو ہی کافی، بہتے پروموٹراں دی لوڑ ہی کوئی نہیں۔ حاجی لیاقت تیرے جیہا ہووے اکو ہی کافی، بہتے پروموٹراں دی لوڑ ہی کوئی نہیں۔ بہت بہت شکریہ جی مہر عثمان اشرف نال پیار کرن دا۔ اودھر میرا ویر رانا سپورٹس، ظفر چوک، رانا منیب اللہ جی، welcome جی آیاں جی، بسم اللہ۔ رانا عرفان میرا ویر، رانا محمد یوسف فیصل آباد والے، ساری سنگت نوں welcome جی آیاں جی، بسم اللہ۔ یار کی مسئلہ؟ کوڈی دا ماحول بناؤ یار۔ بھائی جان، کی پرابلم آئی اے، انتظامیہ کمیٹی دسے آ۔ بھائی، گراؤنڈ آپاں میرے کلیئر رکھنا۔ ایہہ میچ میرے ویرو، ایہہ سٹارٹ توں ہی ودھیا شروع ہویا اور آخری پلاں تک میرے ویرو ودھیا کھیڈیا جا رہیا کھیڈ میدان دے اندر۔ اتحاد کبڈی کلب پنجاب اور میرے اج دے چیف گیسٹ ہون گے، چند لمحات بعد بن گے میرے سٹیج دی زینت جناب رانا عادل دلشاد صاحب، حاکم دین دبئی اور رانا عاطف صاحب، زہیب سندھو صاحب میرے اج دے چیف گیسٹ اور میرے سٹیج دی زینت جناب چودھری وسیم ریاض صاحب، بگ پروموٹر 469 اور جناب چاچا اسلم لکھن صاحب، ویل ڈن، زندہ باد، اور رانا شہریار صاحب، ویل ڈن، زندہ باد۔ اج بھائی طلحہ جی ویلکم، محبتاں دا شکریہ۔ ست بسم اللہ جی یار، کوڈی باڈی شروع کرو۔ کوڈی شروع کرا دیو، طہٰا سپنی سیٹ آ ہن۔ اللہ پاک تندرستی دیوے بھائی، ساڈیاں تے دعاواں ہی آ۔ ہاں جی، اللہ پاک جیہڑے وی نکے پلیئراں نوں جدوں سٹ لگدی آ نا، ایہہ پاکستان چ مینوں اس گل تے بڑی تکلیف ہوندی سی، جس طرح بلال، ایہہ ملک بلال برانڈ نہیں، 438 بھرتھاں والا، جیہدا منکنا ٹٹا سی، سربجیت سنگھ چھبا تھیاڑا نے 8 لکھ روپیہ، بلال اسلم گل نے 8.5 لکھ روپیہ اوہدا علاج دا خرچہ کیتا۔ نکیاں پلیئراں واسطے میں بڑا خوش ہویا۔ اور عمیر چیمے دے سٹ لگی آ اوہدی لت تے، تے چھبے تھیاڑے نے، بلال اسلم گل نے مان سمان کیتا۔ چڑھدے پنجاب دے نال، لہندے پنجاب دے نال پیار کرن والا سربجیت سنگھ چھبا تھیاڑا جی، تہاڈا بہت بہت دھن واد، بہت بہت تھینکس۔ جیہڑے ویر وی کبڈی نال پیار کردے نا، تے کلے وڈیاں پلیئراں نال نہ پیار کریا کرو۔ آ ہو سکدا نکیاں دے وچوں کنے نفیس بننے آ، کنے مشرف بننے آ، کنے مانے بننے آ، نکیاں نال وی اونا ہی پیار کریا کرو۔ بہت بہت شکریہ چھبا تھیاڑا جی، بلال اسلم گل جی، رانا علی شان، بہت بہت تھینکس۔ لو جی، ساڑا ملو۔ یار سفیان سیفی کتھے آ؟ میاں سیفی۔ ایہہ وی اک استاد عمران بھولا گجر جی، عمران بھولا گجر جی، بوتل بھیجی اے کہ سٹنگ پینی پسند کرو گے؟ اور تہاڈا نکا شاگرد کون لے گیا چک کے، اوہنوں وی سینڈ کرو۔ آؤ جی، ساڈے مہمان رانا عادل دلشاد صاحب دبئی والے، ایہناں دے نال نال عزت مآب جناب رانا آصف صاحب اور زہیب سندھو، ایہہ ویر اج دے لاڑے بندے پئے۔ استاد شانی چیتیا، اتوں تیرا میچ آ۔ ہاں جی، فضول بندے، میرے کول میک آ، میرے کول کیہڑا پسٹل آ، ایہناں نوں آپ کڈھنا تسیں۔ ایکسٹرا بندے باہر آ جاؤ۔ رانا ہاشم شندا۔ رانا ذیشان۔ اچھا، اعلان سن لو، کمیٹی ولوں اعلان آ، جیہڑا بندہ گیلری چوں باہر جیہڑے پنڈ دا وی نکلیا، دوئی ٹیم نوں 2 پوائنٹ دے دینے آ۔ کوڈی بابو راجے دی۔ لو بھئی، ایہہ کبڈی باؤ راجے دی کھیڈ میدان دے اندر، سامنے چار جاپھی اتحاد کبڈی کلب 50 دی دھرتی دے۔ کیہدے نال ہوئے گی ٹکر؟ اوہ دے ٹکر ہو گئی آ، پر ڈبل ٹچ پوائنٹ بابو راجے دا، اک انک دا ہور کیتا وادھا۔ ایدھروں فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر عرفان جمیل بھورا۔ ایس سمیں چار جاپھیاں تے کرے گا حملہ۔ اور رانا یونس، آہ صدقے کی کر رہے یار؟ کی مسئلہ، کی ٹیکنیکل پرابلم آئی؟ ہاں جی، کیا رولا ہے؟ رولا تے کل دا پیا وا روڈاں تے۔ ہائے ہائے ہائے، جیہدے نال وی واہ پیا اے، چودھری وسیم اوہی لاؤندا داء پیا اے۔ آ گیا رانا یونس 50 والا، غلام غوث جٹ دا شاگرد۔ اگے اک کنی تے 43 والا میگنیٹ، دوئی کنی تے مظہر، نال زید تے نال کہندے ڈوگراں دا منڈا۔ آہ لے مظہر نوں ماریا ٹچ، نمبر رانے یونس 50 والے دا، نمبر رانے یونس دے کھاتے۔ پوائنٹ دسیو بھا جی، پوائنٹ دسیو۔ ایہہ کیہڑی ٹیم نے فائنل واسطے کوالیفائی کیتا؟ 50 دی ٹیم مبارکباد دی مستحق، فائنل واسطے کوالیفائی کیتا۔ اتحاد کبڈی کلب 50، غلام غوث جٹ جی مبارکباد دے مستحق اور رانا علی جی مبارکباد دے مستحق، جنہیں ٹیم نے کوالیفائی۔ پوائنٹ دسیو۔ غلام غوث جٹ فائنل چ پہنچ گئے بھائی۔ مبارکاں ہون جی رانا علی جی، ڈھیر ودھائیاں بھا جی۔ بہت بہت مبارکاں استاد غلام غوث جٹ جی۔ اک دو نمبراں the issue آ، بس ٹھیک آ، تے جت تے بھائی ادھے نمبر دی بڑی ہوندی اے۔ لو جی، 32 پوائنٹ، 43 اور 50 دے پوائنٹ نے چوتھی جوڑی سب توں۔